للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی امام الانبیاء وسید المرسلین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ أَرْسَلْنَا مُوسَىٰ بِآيَاتِنَا وَسُلْطَانٍ مُبِينٍ إِلَى فِرْعَوْنَ وَهَامَانَ وَقَارُونَ فَقَالُوا سَاحِرٌ كَذَّابٌ صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سب پڑھئے الصلاة والسلام علیک یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گزشتہ 3 جمعۃ المبارک دے خطابات آپ احباب نے پیغمبر خدا حضرت جناب سیدنا موسیٰ بن عمران علی نبینا و علیہ السلام آپ دے قرآنی اور نورانی اور روحانی واقعات وچوں آپ دی ولادت باسعادت بچپن شریف آپ دے کچھ ارہاس معجزات جوانی جانب مدین ہجرت پیغمبر خدا حضرت شعیب علیہ السلام دی خدمت انہاں دی بیٹی نال شادی پھر واپس 10 سال تو بعد مصر آنا رستے وچ شرف نبوت دی خوشخبری معجزات و کمالات دا عطا ہونا اور پھر 10 سال پہلے وچھڑے ہوئے پین پرا اور اپنی اماں جان نال ملاقات کرنا اس ساریاں گلاں سماعت فرمائیاں آج دی سپیچ وچ بھی تسی احباب اگلیاں کچھ سونیاں جیاں گلاں سماعت فرماؤ گے گل ایتھوں منقطع ہوئی سی کہ ادھی رات نو حضرت موسیٰ علیہ السلام تے حضرت ہارون علیہ السلام پراواں دی جوڑی گھر تو باہر بیٹھے نے تے گلاں ہو گئی ہیں شروع حضرت موسیٰ ابن عمران علیہ السلام نے اپنے ویر حضرت ہارون علیہ السلام نو مخاطب کر کے ارشاد فرمایا، ہارون پیارے منو اللہ پاک جل شانہ نے اعلان نبوت دا حکم دیتا ہے، کمالات معجزات درجات عطا کرن تو بعد رب نے منو حکم دیتا ہے کہ توں
فرعون وال پیغام حق لے کے توحید و رسالت دا پیام لے کے جانے. حضرت ہارون دے چہرے تے مسکراہٹ آئی تے پھر بھائی جان جاؤ گے؟ فرمایا جاواں گا تے میں رب کولوں تینوں اپنے وزیر دی صورت طلب کیتا ہے. پچھلے جمعہ المبارک دی خطاب وچ آپ احباب نے کچھ آیتاں سماعت کیتیاں سن جنہاں وچ حضرت موسیٰ علیہ السلام نے اپنے ویر حضرت ہارون علیہ السلام نو بطور مددگار رب کولوں منگیا تے میں بطور وزیر منگن والی گل بھی کولوں نہیں کیتی. لفظ وزیر کولوں ودایا نہیں بلکہ قرآن دا ارشاد گرامی پڑھا اللہ دا قرآن 16واں پارہ سورہ طٰہٰ دیاں کچھ آیتاں پڑھن لگا. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اذهب الى فرعون انه طغى قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من اهلي هارون اخي. اللہ ارشاد فرماندا ہے اسی حضرت موسیٰ علیہ السلام نو حکم دیتا تاکید کیتی اذهب الى فرعون پیارے کلیم فرعون وال جا انہو طغى انہیں سر اٹھایا سرکشی اور پرگشتگی دی راہ دا انتخاب کیتا ہے او دا سر کچلن واسطے او دے سامنے علم توحید و رسالت لہران واسطے جا. حضرت موسیٰ علیہ السلام نے سر سجدے وچ رکھیا اللہ دی بارگاہ چرز کیتا رب اشرح لی صدری مولا تیرے حکم دی تعمیل ہوے گی. میں چلاں وا فرعون دے دربار وال پر میرے کچھ مطالبات تے گزارشات نے پیارے کلیم کی کہنا چاہنا ہے. کلیم نے پہلا مطالبہ اللہ دی بارگاہ چ رکھیا عرض کیتا رب اشرح لی صدری مولا میرا سینہ کھول دے. اونچی آواز سے مولا میرا سینہ کھول دے. جیڑا بندہ ہجے بھی نہیں بولے وہ دے دل دے تاراں نال چھیڑ چھاڑ کرنا جاواں گا. اے موسیٰ کلیم جیڑا سر سجدے چ رکھ کے رب نو پکار کے پیا کہندا ہے اے میرے مالک و خالق و رازق نیلی چھت والے اے کائنات دے پروردگار بس میرا سینہ کھول دے. دوسری طرف آمینہ دلال نبی با کمال رسول بے مثال معشوق اویس دلبر بلال عرب شریف دا علاقہ ہے. آمینہ دلال مطالبہ بھی نہیں پیا کردا پر اللہ جبریل نو کلا کے پیا پوچھ دے علم نشرح لکا صدرکا عبدالمطلب دیا پوتریا زلفاں لہرا کے مسکرا کے اپنے لبہائے منور وچوں سانو توں دسنا ذرا اسی تیرا سینہ کھول نہیں چھڑیا. بزرگوں انج سمجھو جیڑا سر سجدے وچ سٹ کے اللہ کریم کولوں سینہ کھولن دی دعا منگے انہوں موسیٰ کلیم کہندے نے. تے جیڑا مطالبہ بھی نہ کرے اللہ خود استفسار فرماوے پیارے حبیب اساں تیرا سینہ کھول نہیں دیتا انہوں محمد الرسول اللہ کہندے نے انہوں حبیب اللہ کہندے نے. یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے. مل کے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء آپ ٹی وی کیا بات ہے سرور انبیاء جی
سرور انبیاء مرحبا سرور انبیاء کیا بات ہے سرور بس بہت ہی ضرب نہیں دینی دگنی آواز ڈبل کر کے کہہ دیو سرور انبیاء میں کرنا تک راضی سرور انبیاء یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا اے حبیب خدا واہ واہ اے حبیب خدا سرور انبیاء اے حبیب خدا حضرت گرامی جناب حضرت موسیٰ ابن عمران اللہ دا کلیم سر جھکا کے دوسری ڈیمان پیا کر دے حضرت کلیم علیہ السلام عرض کر دینے ربا ہور کچھ نہیں چاہی دا مولا وحلل عقدۃ من لسانی یفقہ قولی میری زبان دی گرا کھول دے اور مولا میری گل انہاں لوکاں نو سمجھ آوے اور مولا ویسر لی امری میرے واسطے میرے کم نو آسان کر دے نالے مولا ایک چھوٹا جیا پیار بھرا مطالبہ میں پچھے بھی کیتا سی میں پھر پیا کرنا ماں وجعل لی وزیرا من اہلی اے میرے پروردگار میرے گھر والیاں وچوں مینوں ایک وزیر دے دے ہارون اخی اگر توں چاہویں تے میرا وزیر میرے ویرے ہارون بڑا اونچی آواز سے سبحان اللہ چھوٹی جی ایک گل سیاست نو بنیاد بنا کے بھی کر دئیے ناراض تے نہیں ہو جاؤ گے نہیں آج کل تے بندے سیاست تو کنوں کن تانگ بھی نہیں آج کل تے کہندے نے کرو خلاف گلاں ناراض تے نہیں ہو گے اللہ پاک دے پیارے نبی نے رب کولوں کی منگیا وزیر کی منگیا بیٹے وزیر کی منگیا اے ریلوے دے وزیر نو ذرا دماغ چو کڈ کے بولو کی منگیا وزیر منگیا تے وزیر کنوں کہندے نے اہل لغت دے ارشادات دی روشنی وچ با اعتبار گرامر وزرن مصدر دا بوجھ اٹھانا الوزرو تو یا وزرن تو مشتق لفظ وزیر وزیر دا معنی پتہ کی ہوندہ ہے با اعتبار لغت بوجھ اٹھان والا بوجھ اٹھان والا ایتھے دو ٹرینہ آپس ٹکرا جان وزیر ریلوے دا جڑا وزیر ہے وہ پھر بھی کہنا ہے میری ذمہ داری نہیں ڈرائیور دا قصور ہے ناراض تے نہیں ہو گئے جہاز کراچی چ ڈگ پوے محکمے دا وزیر بوجھ نہیں اٹھاندا وہ کہندا ہے پائلٹ دا قصور ہے انجے ہی ہے نا جے گل حق دی کریے تے کوئی ہاں نہ کر دیا کرو یار وزیر دا معنی کی ہوندا ہے بوجھ اٹھان والا بوجھ اٹھان والا کادا بوجھ عوام دیاں پریشانیاں دا بوجھ ادھروں اٹھا لیندا ہے تے جدوں بادشاہ پریشان ہوئے ہارٹلی مائنڈلی اپسیٹ ہوئے تے بابا جی او دی پریشانی دا بوجھ بھی کون چکدا ہے وزیر کون چکدا ہے وزیر چنگے ہون تے اللہ دی قسم بادشاہاں نو رنگ لا دیندے نے وزیر مندے ہون تے آپ تے ڈوبدے انہاں نالے بادشاہ نو ڈوبا دیندے نے حجاج بن یوسف نو کسے نے آکھیا سی نا ابو بکر صدیق ورگوں خلافت تے حکومت کیوں نہیں کردا انہیں ہس کے اگوں گل ہی دو حرفی مکا دیتی انہیں کیا تسی حضرت عمر بن خطاب عثمان ابن عفان تے مولا علی شیر خدا ورگے وزیر دے دیو میں ابو بکر ورگی حکومت کر کے بکھا دیاں گا اچھا وزیر ہوندہ ہے بوجھ اٹھان والا بادشاہ دا بھی بوجھ اٹھانا رعایا دا بھی بوجھ اٹھانا انہاں واسطے بھی آسانی پیدا کرنی بادشاہ واسطے بھی آسانی پیدا کرنی ڈونٹ مائنڈ پتر اے جڑے ساڑھے اسلامی جمہوریہ پاکستان نو 73 سالاں تو وزیر اللہ ماشاءاللہ 73 ایئرز تو اے جڑے وزیر لوٹ لوٹ کے کھائی آؤندے نے اے بوجھ اٹھاندے نے
یہ تے ملکی خزانے تے بوجھ نے، لیکن اللہ دی قسمیں یہ ساڑھے سونے پاکستان تے ساڑھے رب رسول دا خصوصی کرم ہے۔ 73 سال ہو گئے ایدیاں بنیادہ نو کھود کھود کے لٹیرے کھا کھا کے قبراں چلے گئے، پر اس ملک نو آج تک کوئی ختم نہ کر سکیا۔ دنیا دے نقشے تے آج تک پوری یاب و تاب نل چمک رہے ہیں، قیامت دی صبح طلوع ہون تک انشاءاللہ صدقہ مصطفیٰ آمینہ دے لال دا اے پاکستان چمکدہ دمکدہ رہنا ہے، کیونکہ پاکستان وہ کسے ماں دے پتر وزیر تے مشیر نے نہیں بنایا، ایک کھاؤ وزیرہ نے نہیں بنایا، محمد دے فقیرہ کیا بات ہے؟ چنگے وزیر بھی آئے نے، میں کسی جماعت دے خلاف بیٹے گل نہیں کیتی، اے نون لیگ والے تسی بھی بول دیو سبحان اللہ، اے بلے آلیو تسی بھی بولیو ذرا سبحان اللہ، مشرف دے حمایتی بھی کہہ دین سبحان اللہ۔ اپنی ملنگاں دی تے پارٹی کوئی نہیں، جڑا مصطفیٰ دا غلام ہے او ساڑا سنیاں دا امام ہے، کھول کے تے مل کے کہنے سبحان اللہ۔ بہت شکریہ میرے بزرگوں تے میرے دوستو، آؤ میں تو انہوں لے چلنا حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ عالیہ دی اندر۔ آپ نے حضرت ہارون علیہ السلام نو فرمایا تینوں اللہ پاک نے بطور وزیر میں نو ویرہ عطا کی دے۔ حضرت ہارون پیغمبر علیہ السلام نو چاہ چڑھ گئے، کہندے نے فرعون وال پھر کدوں جانا ہے؟ موسیٰ کلیم مسکرا کے کہندے نے ہن تے ادھی رات ہے، سویرے چلیں گے، ویسے جے ہن جاندے تے گل بڑی پھپنی سی۔ حضرت ہارون اٹھے ویرے موسیٰ دا ہاتھ پکڑیا، اٹھا کے ادب نل باں وچ باں پا کے کہندے نے مجاہدانو تے جہاد دے میدان سجن دا انتظار رہندا ہے، تاخیر کیوں کریے؟ چل میرے ویرا منو اکیلا تے ہونے فرعون دے دربار وچ چلنے آ۔ دوواں پتراں نے ماں دیاں دعاواں لیاں، فرعون دے دربار دا رخ کیتا، ادھی رات ہو دا عالم ہر پاسے سکوت ہی سکوت تاری ہے۔ جناب حضرت موسیٰ علیہ السلام نے فرعون دے شاہی محل دا کنڈا کھٹکھٹایا، ایک روایت دے مطابق اپنے سوٹے نل دروازہ کھٹکھٹایا، فرعون ہڑبڑا کے اٹھیا، سپاہیوں ویکھو کونے؟ سپاہیاں نے دروازہ کھولیا، پوچھیا من انت، تو کونے؟ حضرت موسیٰ نے سپاہیاں دے دربانہ دے اکھاں وچ اکھاں پا کے فرمایا آنا رسول اللہ۔ کیا بات ہے توڑے ذوق دی، اللہ تانوں سلامت رکھے۔ فرمایا میں اللہ دا رسول ہاں، میرا نام موسیٰ ابن عمران ہے، اے میرا ویر ہارون ابن عمران ہے، اسی اللہ دے نبیاں دروازہ کھولو، اسی وقت دے بادشاہ فرعون دے ول تبلیغ واسطے آئے ہاں، اللہ دا سچا دین سنان واسطے آئے ہاں۔ انہوں نے فرعون نو اطلاع کی تھی، فرعون ڈر گیا، ملاقات والی جگہ تے ڈرائنگ روم یا مہمان خانے دے اندر دوواں پراواں نو بلایا بٹھایا تے فرعون سامنے آیا، کہن لگا اکھاں مل کے تو کون ہے؟ آپ نے فرمایا میں موسیٰ ابن عمران، میں اللہ دا رسول بن کے آیا ماں۔ اکھاں مل کے حضرت ہارون علیہ حضرت موسیٰ علیہ السلام وال حفنکاں دی طرح ویخ کے کہندا ہے اگر میں پلدا نہیں تے تو وہی بچائے نا جڑا دریا وچ رڑدا ہویا آیا سی۔ آپ نے فرمایا ہاں بادشاہ تو ٹھیک سمجھے آئے، میں وہی بچہ ماں۔ مسکرا کے کہنا ہے تم وہی بچہ ہے نا جنہوں میں گودی چٹھا کے کھڑایا ہے، جنہوں میری بیوی آسیہ بنت مزاحم نے پالے آئے۔ فرمایا ہاں میں وہی موسیٰ ابن عمران ہوں۔ کہنے لگا تم وہی بچے ہو نا اور جڑا میری گود وچ چڑھ کے میری داڑھی نو کھچدا سی؟ فرمایا ہاں صحیح یاد آیا میں وہی بچہ ماں اور جڑا تیری گود وچ بیٹھ کے تیری داڑھی نو کھچدا سی۔ ہن تیریاں تکبر تے غرور دیاں واگاں کھچن لئی آیا وا۔
فرعون ڈر گیا کہنے لگا تو تے ایک قتل کر کے دوڑیا سے حضرت جناب موسیٰ علیہ السلام دی مسکراہٹ گہری ہو گئی فرمایا میں دوڑیا نہیں سی جڑا نبی ہوئے اور دوڑ دا نہیں میں نبیاں اللہ دا نلے میں کوئی ظلم نہیں کیتا میں کوئی قتل نہیں کیتا او شیطان دا کار بد سی شیطان نے او کم کروایا سی قتل میں نہیں کیتا کیونکہ قتل تے ظلم ہوندے تے اللہ دے نبی ظالم نہیں ہوندے اللہ دے نبی ظالم نہیں ہوندے کہنے لگا اپنی ڈیمانڈ پیش کر کی کہنا چاہنے موسیٰ تے فرعون دیاں جڑیاں گلاں ہویاں قوم فرعون نل جڑیاں گلاں ہویاں اللہ نے قرآن پاک وچ بیان کر دیتیاں صدقے جاواں 25ویں پارے دی سورۃ الدخان دیاں آیتاں پڑھنا چاہواں گا اللہ فرماندا ہے وَلَقَدْ فَتَنَّا قَبْلَهُمْ قَوْمَ فِرْعَوْنَ وَجَاءَهُمْ رَسُولٌ كريم اللہ فرماندے پیارے محبوب اور لقد تحقیق فتنہ اسی امتحان لیا امتحان نل دو چار کیتا آزمایا اسی آزمایا قوم فرعون انہا تو پہلے قوم فرعون نو آزمایا کس طرح آزمایا اللہ فرماندے انہا دی طرف سادہ ایک عزتاں والا رسول گیا سی حضرت موسیٰ علیہ السلام قوم فرعون والا ایسن تے گلہ کی کیتیاں فرعون نے پوچھا تیری ڈیمانڈ کی آپ نے اہل دربار نو مخاطب کیتا سمیت فرعون دے تے جڑی گل کیتی اللہ نو ایڈی چنگی لگی اللہ نے اپنے حبیب دے قرآن وچ ارشاد فرمائی ان ادی الی عباد اللہ انی لکم رسول امین اونچی آواز سے حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا جلدی نل میرا مطالبہ پورا کر دے میں اللہ دا نبی بن کے آیا ان ادو الی عباد اللہ اللہ دے بندگان نو میرے حوالے کر دے آپ دا اشارہ اولاد یعقوب والسی بنو اسرائیل والسی فرمایا تو بنو اسرائیل دے 70,000 بچے ذبح کروائے تو جواناں نو غلام بنایا تم عورتاں نو باندیاں تے کنیزاں بنایا تم نوجوانہ کو لو پٹھے سدھے کام لے انہاں کو لو حقارت والے زلالت والے کام کرائے نوکریاں کروائیاں انہاں دیاں نظراں وچ ڈگا کے اپنے ملک وچ اپنا غلام بنا کے قیدی بنا کے رکھیا تے ہن میرے ول واپس کر میں اپنی قوم بنی اسرائیل نو لین واسطے آیا ماں اے لکھاں دی تعداد وچ یعقوب دے شہزادے شہزادیاں میرے حوالے کر انہاں نو میں انہاں دے وطن انہاں دے آبائی علاقے ملک شام مل لے کے جانا چاہنا ماں کیونکہ انی لکم رسول امین میں لوگو تھوڑے والا اللہ دا امانت والا رسول بن کے آیا ماں فرعون اگوں مزاق اڑا کے کہندے کیڑے رب دا رسول بن کے آیا تے کیڑا رسول بن کے کون ہے تو ہے او تو تے قاتل نعوذ باللہ تو تے پھگوڑا ہے نعوذ باللہ تو تے ایتھے دا جمعیاں پلے ہیں ساڈے غلاماں وچوں ہیں تے ایتھوں تو نس کے گیا ہے تے ہن نبی بن کے آ گیا ہے کون ہے تیرا رب اپنے رب دا تعارف کرا حضرت موسیٰ علیہ السلام نے آسمانہ وال سر اٹھایا زلف لہرا کے فرمایا رب السماوات والارض او میرا رب او رب وے جڑا آسمانہ دا بھی رب وے زمین دا بھی رب وے میرا رب او رب وے او جن نے اونٹ نو لمبی گردن دیتی تاکہ کسی دا محتاج نہ ہوئے صحرا کے ریگستان اندر اچھے لمبے درختان دیاں ٹینیاں نل کھے کے اپنے حصے دا رزق درختان دے پتے کھا سکے ہاں ہاں اور میرا رب او رب جن نے گاواں تے اونٹنیاں دے وجوداں وچ ایک پاسے پیشاب ایک پاسے گوپر تے ایک پاسے دودھ دیاں نیراں
بہا دتیاں نہ کدی پیشاب وچ گوبر مکس ہویا نہ ادوں میں کدی اللہ دے نور دودھ وچ مکس ہو کے آئے صدقے جاواں میرا رب او رب وے او جن باغاں وچ پھل تے پھول اگائے میرا رب او رب وے او جدے حکم تے بدل برسدے نے گھٹاواں چھاندیاں نے بارشاں برسدیاں نے میرا رب او رب وے او جدے حکم تے سورج اپنی روشنی دیندا ہے جدے حکم تے چندہ اپنی چاننی بکھیردا ہے او میرا رب او رب وے او جن نے ساڈے پیراں تھلے زمین دا فرش بچھایا آسماناں دا تمبو ساڈے سراں تے اڑھایا او میرا رب او رب وے جڑا میرا ہی نہیں تساں ساریاں دا رب وے چلو جی اللہ دا ذکر شروع کیتا جو تے پھر اللہ دا ہی ذکر کرنے ہیں اللہ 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 سینے دی آواز سنائی دینی چاہیے اللہ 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 گولڑوی صاحب ساؤنڈ بڑا اچھا چلا رہے ہیں اللہ تہاڈی ہر مشکل آسان فرمائے اللہ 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 پھر ایک مرتبہ اللہ آواز نال آواز ملا کے اللہ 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 کیا بات ہے تو ذات میں یکتا ہے صفات میں یکتا ہے ذات میں یکتا ہے صفات میں یکتا ہے مملوک ہے سب تیرے مالک تو تنہا ہے اللہ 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 اے کرونا وائرس دے ختم ہونے واسطے کہ دعا بھی کر لئیے منظور دعائیں کر رد ساری بلائیں کر منظور دعائیں کر رد ساری بلائیں کر منظور دعائیں کر رد ساری بلائیں کر دے دے تو شفا مولا اب دور وبائیں کر سارے آنے کہنے اللہ اللہ بہت
بہت شکریہ میرے بزرگوں تے میرے دوستوں تے میرے پتروں حضرت جناب سیدنا موسیٰ علیہ السلام دیاں گلنا سن کے شیخ پا ہو گیا کہن لگا سویرے آمی تیرے نل گلنا باتاں ہوں من گیاں عالی وقار حضرات جدو دن چڑھیا انہیں دربار شاہی وچ بلا لے اپنے سارے وزیر مشیر سارے سردار اکٹھے ہو گئے تے دربار سج گیا حضرت جناب موسیٰ تے ہارون علیہ السلام میں آ گئے انہیں اپنی قوم نو آکھیا لوگو ویکھ لو اے موسیٰ عجیب و غریب گلاں پیا کردا جے ہن اللہ دا قرآن نقشہ پیا کھچ دے انہیں کی آکھیا اپنی قوم نو خطاب وچ حضرت موسیٰ تے ہارون دے بارے وچ کی آکھیا سامنے کھڑا کر کے اللہ دا قرآن 25واں پارہ سورہ زخرف دی آیت نمبر 51 52 53 پڑھن لگا وَنَادَى فِرْعَوْنُ فِي قَوْمِهِ قَالَ يَا قَوْمِ أَلَيْسَ لِي مُلْكُ مِصْرَ وَهَذِهِ الْأَنْهَارُ تَجْرِي مِنْ تَحْتِي أَفَلَا تُبْصِرُونَ توجہ رکھو انشاءاللہ بڑی چاس آئے گی حضرت موسیٰ تے ہارون سامنے کھلوتے ہوئے نے اپنی قوم نو خطاب کر کے وَنَادَى فِرْعَوْنُ فِي قَوْمِهِ ندا دے کے فرعون نے اپنی ساری قوم نو اعلان کر کے اکٹھا کر لیا اپنی قوم دے درمیان سپیچ کرن واسطے بیٹھ گیا تخت شاہی تے مغرور بن کے تکبر نل بھریا ہویا بیٹھا ہے کہ کہندے یا قومی علیس لی ملک مصر اے میری قوم دسو ذرا اے ملک مصر کے جائے لوکاں نے آکھیا جی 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 تو آڈا ہی ہے جی تو آڈا ہی ہے کہنے لگا ملک مصر میرا ہے نا لوکی کہنے لگے ہاں ہاں جہاں پنا تو آڈا ہی ہے کہندے وَهَذِهِ الْأَنْهَارُ تَجْرِي مِنْ تَحْتِي اے میرے تھلے اے جڑیاں نیراں جاری نے نا افلا تبصرون تسی ویکھ رہے ہو لوکاں نے آکھیا ہاں ہاں اسی تواڈے شاہی محل دے تھلے نیرا پیاں وگدیاں ویکھنے ایتھے تجری من تحتی تو مراد اہل تفسیر کہندے نے ایدا مطلب سی کہ تحتی من قصری میرے محل دے تھلے اے نیرا پیاں وگدیاں نے ویکھ رہے ہو نا اہل تفسیر کہندے نے دریائے نیل وچوں 360 نیراں سی جاری انہاں 360 نیراں وچوں 4 نیراں ایدے محل دے تھلیوں دی گزردیاں سن اینوں اپنے پانی تے بڑا مان سی ایک جدوں گل کردہ سی نیراں دے پانی تے حکومت دی گل کردہ سی رب نے پھر تائیں پانی جو ڈبو کے ماریا تائیں رب نے پھر غرقاب کر کے ماریا پانی وچ غرق کر کے نشان عبرت بنایا عالی وقار حضرات اپنی نہراں تے بڑا مان سی اور ملک مصر دی حکومت تے بڑا مان سی لیکن اے ملک مصر یہ تے بادشاہ سی نا کمینہ تے مغرور تے اللہ والیاں نے جدو انہوں نے حکومت ملی انہوں نے کی کیتا خلیفہ ہارون الرشید دی حکایت پڑھن لگا امام نصفی علیہ الرحمہ دی کتاب مستطاب مدارک التنزیل و حقائق التعویل میری لائبریری میں 4 جلداں وچ عربی زبان دا چھاپا موجود ہے یہ دے اندر اسی آیت پاک یعنی آیت نمبر 51 سورہ زخرف دے یہ دے تھلے ایک گل موجود ہے اس تو علاوہ تفسیر کبیر اور تفسیر خازن دے اندر بھی موجود ہے خلیفہ ہارون الرشید ایک دہاڑے انہیں اپنا ایک خادم بلایا وجہ پتہ کی بنی انہیں قرآن پاک وچوں اے آیت پڑھ لے جدے وچ فرعون نے تکبر اور استکبار تے نخوت و کبر دا مجسمہ بن کے لوکاں نو پوچھیا سی اے ملک مصر کہدا ہے میرا ہی ہے نا اے دی گھمنڈ اے دا گھمنڈ اور اے دی کبر نخوت غرور ہارون الرشید نے پڑھیا نا انہو لما قرآہا جدوں ایک قرآن دی آیت قرآت کر لئی سمجھ گیا خسیب نامی دا ایک غلام سی کانا خادمہو علا وضوئہی امام نصفی نقل کر دینے اس بندے ہے بھی عبد بھی نہیں عبید دے لفظ نے چھوٹا غلام چھوٹے درجے دا غلام سی یہ دی ڈیوٹی سی بادشاہ نو خلیفہ وقت نو وضو کروانا ہے ہارون
ہارون الرشید نے انہوں بلایا خسیب سامنے بٹھایا کہنے لگا میں قرآن چوائت پڑھی ہے کہ فرعون نے اس مصر دی سلطنت اور حکومت تے تخت تے مان کیتا سی ملک مصر دی حکومت تے میں تے مان نہیں کردا میں اللہ کو ڈر گیا منو یہ حکومت نہیں چاہی دی تو میرا ادنا غلام ہے نا جا میں ملک مصر تیرے حوالے کر چھڑے حضرات گرامی اللہ والیاں نو حکومتاں تے مان نہیں ہندا رب دیاں رحمتاں تے مان ہندا جے صدقے جاواں فرعون تخت شاہی تے بیٹھے حضرت موسیٰ پیغمبر دی گستاخی تے اتر آیا سنی اندرا ایک کمینے لوگ ہندے نے جڑے اللہ دے پیاریاں دی گستاخی تے اتر آندے نے کی کہندے انا خیر من هذا الذي هو مہین ولا یکاد یبین میٹھا دیا بول دینا یار کہن لگا ہن میں کدی بھی خدا دی قسمیں میرے منہ خاک نقل کفر نہ باشد نقل کفر نو نقل کرنا کفر نہیں ہوندا اگر اللہ پاک دی اجازت نہ ہوندی قرآن دی آیت نہ ہوندی میں الفاظ پتر کدی استعمال نہ کردا اس کمینے بادشاہ نے حضرت موسیٰ علیہ السلام دی گستاخی دی انتہا کر دیتی کہن لگا اے بہتر ہے یا میں بہتر ہاں حضرت موسیٰ نو نعوذ باللہ سو باری میری توبہ حضرت موسیٰ دے بارے چ لفظ ذلیل استعمال کیتا حقیر لفظ استعمال کیتا کہنے لگا اے بہتر یا میں بہتر ہاں ہوا مہین مہین دا معنی ذلیل ہوندا ہے حضرت موسیٰ اتے پھبتی کسی انگلی چکے آپ نو جدوں نے گالی دیتی نالے کیا بلا یکاد یبین کہندا ہے ایدی تے گل دی سمجھ نہیں لگدی حالانکہ جھوٹ پیا بولدا سی وہ پرانی گل سی جدوں حضرت موسیٰ دی گل دی سمجھ نہیں سی آندی زبان لکنت زدہ سے پر جدوں اللہ دی بارگاہ چ گرا کھولن والی دعا مانگ لئی سی رب نے گرا کھول دیتے سے لکنت اختتام پذیر ہو چکے سی گلاں شستہ تے شائستہ کرن لگ پے سن لیکن انہاں کمینیاں دی عادت ہوندی ہے گستاخاں دی ہمیشہ جھوٹ دا سہارا لیندے نے جھوٹ دا سہارا لے کے دروغ گوئی کولو کم لے کے کہندے ایدی تے سمجھ نہیں لگدی اگلا جملہ بڑائی کمینہ کمینگی تے اتر کے بڑائی سنگین جملہ بولن لگ پیا کہندہ اے حقیر بندہ انہوں میرے مقابلے تے پیش کر دیا آؤ میں تانوں کلیہ دیما فامولہ دیما کہ اے جھوٹا نبی ہے عوام نے پوچھیا کی کہندہ فَلَوْلَا أُلْقِيَ عَلَيْهِ أَسْمِرَةٌ مِّن ذَهَبٍ أَوْ جَاءَ مَعَهُ الْمَلَائِكَةُ دربار دا رواج ایسی دستور ایسی سلطنت مصر دا انہیں جدوں میں کسی نے اپنا وزیر مشیر یا اپنا خاص بنانا انہیں دے ہاتھ وچ سونے دا کنگن پانا حضرات گرامی پھبتی کس کے انگلی چکے کہندے جے اے اللہ دا اے دے رب دا نمائندہ بن کے آندہ اے دے رب نے انہوں سونے دے کنگن کیوں نہیں پوا کے بھیجے نعوذ باللہ اور اگر اے رب دا نمائندہ ہے پھر آسمانہ تو فرشتے ایدی امداد واسطے ایدی فوج بن کے ایدی ٹیم بن کے قطار اندر قطار ایدی نال آگے ایدی مدد واسطے کھلوتے کیوں نہیں جب اتنی گل کیتی نہ حضرت موسیٰ علیہ السلام دی مسکراہٹ گہری ہو گئی ظلف لہرا کے اللہ دا نبی دربار فرعون وچ بولیا فرمایا تیری ایک آنکھ اس قابل نہیں کہ تم ویکھ سکے اگر تو ویکھنا چاہے اسی تینوں فرشتے ایتھے دکھا سکنے اوے اگر سادہ رب چاہے تو سونے دے کنگنا دی گل کرنا ہے نا اسی مصر دے پہاڑاں نو حکم دئیے اوے سر تو لگ کے پیران تک سونا دا بن کے غلامی کر دیا یا ساڑھے پیچھے پیچھے ٹور پین
حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا تیری ویکھن والی اکھ نہیں اسی تے وکھا سکنے ہیں ساڈا رب تے وکھان تے قدرت رکھدا ہے تو اپنی سنا تیرے سارے دعوے جھوٹے نے تو جھوٹا ہے تیری پول کھولن واسطے قلعی کھولن واسطے میں آیا ہاں رب تے میرا ہی سچا ہے جڑا میرا بھی رب ہے تے تیرا بھی رب ہے فرعون غصے چ آ گیا کہنے لگا میں نہیں مندا میں تیرے رب نو بھی نہیں مندا میں تینوں بھی نہیں مندا حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا تے جے میں اپنے دعوے دی دلیل پیش کر دے میں پھر بھی نہیں مننا گل کھول کے تے کرنا کہ تیری ضد دے تو ویسے ہی نہیں مننا یا مینوں جھوٹا سمجھ دیں جے میں سچا ثابت کرن واسطے اپنے دعوے دی دلیل پیش کر دیاں پھر بھی میں نہ مانوں دی رٹ لائیں گا یا نگاہاں چکا کے مینوں نبی مان لائیں گا کہنے لگا ہاں دعوے دی دلیل پیش کر تینوں من لیا جائے گا حضرت موسیٰ علیہ السلام نے اپنے دعوے دی دلیل اللہ دے حکم نل پیش کی تھی اپنا عصا سٹیا عصا آنے واحد وچ اللہ دے حکم نل سپ بن گیا پچھلے جمعے تسی سماعت کر چکے ہو اللہ پاک نے معجزے دے طور تے عصا عطا فرمایا سی صدقے جاواں جدو کلیم دے ہاتھ وچوں ڈنڈا چھٹیا بڑا سارا اژدہا بنیا بابا جی تفسیر والے لکھدے نے اتنا بڑا اجگر اتنا بڑا اژدہا بن گیا ایک جبڑا تھلے جو دوسرا جبڑا جنہوں نے کھولیا نا تھلے والا جبڑا قبلہ محل دیاں بنیادہ تک اور اتلا جبڑا محل بلند و بالا محل دے آخری کنگریاں تک شاہی محل نو جدو ہڑپ کرن لگا نا فرعون نے ماری تخت کو چھال تے لک گیا تے اچھی اچھی کہنے موسیٰ ایک باری معافی نہیں مل سکنے موسیٰ ایک باری معافی لے دے اپنے رب کو لو میں بھول گیا سا میں من لیا ذلیل بھی میں ماں کمینہ بھی میں ماں رسوائے زمانہ بھی میں ماں ساریاں گالیاں چڑیاں تینوں دتیاں او منوں گئیاں میں ہی پاپی میں ہی گناہگاراں خطاگاراں منوں معاف کر دے اپنے رب کو لو معافی لے دے میں توبہ کرنا ماں حضرت موسیٰ علیہ السلام اگے بدے تھے اپنے اجدہے نو جدو پوچھل تو دم تو پھڑیا نہ تھی او دوبارہ عصا بن گیا فرعون دے سا وچ سا آیا حضرت موسیٰ علیہ السلام نے اپنے دعوے دی دوجی دلیل پیش کی تھی اپنا ہاتھ اپنے گریبان وچ پا کے اللہ دا نام لے کے باہر کڈیا تے اجلا اجلا سفید ہاتھ باہر نکلیا حضرات گرامی اہل دربار کچھ چک گئے تے کچھ چک گئے فرعون کولوں اساں نوں کی کہے گا اگر اسی موسیٰ نو سچا من لیا نہیں سانو سزاواں دینیاں نے حضرت موسیٰ علیہ السلام اپنے دعوے دیاں دلیلاں پیش کر کے لوکاں نو انگشت بدندہ چھڈ کے اپنے بھرا فرعون اپنے بھرا حضرت ہارون نو لے کے دربار فرعون وچوں نکل آئے جدوں حضرت ہارون علیہ السلام ٹرے تے کھسیانی بلی کھمبا نوچے سنیا جنہ کدی جڑا بندہ ٹھیٹ ہوئے نا وہ پھر بھی نہیں مڑدا وہ مار کھا کے چھتر کھا کے بھی مڑدا نہیں وہ پھر کہندا ہے مینوں چھڈ دیو میں نہیں اینوں چھڈنا گل نو لگدا ہے تسی سمجھے نہیں ٹھیٹ بندے کوٹ بھی کھائی آوندے نے پھر کہندے نہیں نہیں مینوں چھڈو میں نہیں اینوں جان دینا یعنی اپنی شرمندگی ٹالن دا وہ اپنے اللہ ایک سلیوشن پیش کر رہے ہوندے نے کہ لوگ اے نہ سمجھن ڈر گیا ہے لطیف صاحب پھڑیا بھی کسے نے نہیں ہوندا باواں بھی آزاد ہوندیاں نے پھر کہہ رہے ہو تو میری بندوق پھڑاؤ مینوں اب میری گن پھڑاؤ میں نہیں اینوں جان دینا انج ہی ہے نا ٹھٹائی شرمندگی ٹالن واسطے بندے انج کردے نے نا اللہ دی قسم ہے حیران ہوو گے ایڈی وڈی سلطنت اے دے کول ایڈا وڈا بادشاہ تے دیکھو کیڈی وڈی چول مارن لگا ہنے چھتر کھادے سو ہنے ڈر کے توبہ بھی کیتی سو فرعون علیہ السلام توبہ نعوذ باللہ فرعون علیہ اللعنہ تے حضرت موسیٰ علیہ السلام ٹرن لگے تے پچھوں فرعون علیہ اللعنہ نے گل کی تھی اللہ دا قرآن سنو سورۃ المؤمن 24ویں پارے وچوں آیتاں پڑھن لگا اللہ دا قرآن نقشہ کھچدا ہے وقال فرعون ذرونی اقتل موسیٰ ولیدع ربہ انی اخاف ان یبدل دینکم او ان یظہر فی الارض الفساد
اللہ دیو بندیو سنیو ذرا ایک کدے کدے آکڑ والے بندے رب نے اس دنیا وچ بھیجے ہونے چھتر کھا کے ہٹے آئے ہونے اجدہے نو ویکھ کے دیاں ہواواں نکل گئیاں پنکچر ہو گیا ہونے توبہ کیتی سی ہونے توبہ پن کے کی کہن لگا وقال فرعون تے فرعون نے آکھیا ضرورنی اقتل موسیٰ منو چھڑ دے ہوتے فرعون کہندا ہے موسیٰ نو پھڑ کے میرے کو لے آؤ میں انو قتل کرنا ہے قبلہ ہونے کلمے پڑھدا سی ہونے بدل گیا ٹون بدل گئی جب موسیٰ نو دربار چو نکل دیا دیکھیا کہندے انو پھڑ کے لے آؤ اقتل موسیٰ میں موسیٰ نو قتل کرنا ہے حالانکہ علامہ پانی پتی علیہ الرحمہ قاضی ثناء اللہ آپ اپنی کتاب مستطاب تفسیر مظہری دے اندر امام بغوی دا ریفرنس دے کے لکھ دینے کہ فرعون نو پتا سی اور میں موسیٰ دا وال ویلنگا نہیں کر سکتا کیونکہ انہوں پتا سی میں جھوٹا رب ہاں موسیٰ سچا نبی ہے ایدہ رب سچا خدا حق چاریہ یا غوث اعظم بہت شکریہ قبلہ توجہ تے پیار نہ لگلے واقعات سماعت کرنا ذرا قرآن نقشہ کھج رہے ہیں فرعون کمینہ علیہ اللہ نہ کی کہن لگا کھسیانی بلی کھمبا نوچے اپنی شرمندگی اور بھٹائی ٹالن واسطے کہن دے انہوں پکڑ کے میرے کو لے آؤ میں انہوں قتل کرنے والی یدعو ربہ ہوتے انہوں اپنے رب نو پکارن دے وہ انی اخاف ان یبدل دینکم من خوف ہے کہ توڑے دین نو بدل کے رکھ دے گا او ان یظہر فی الارض الفساد یا پھر اس زمین وچ فساد ظاہر کرے گا انہیں اپنے دل دی پڑاس نکالی تے حضرت موسیٰ نے بھی دربار فرعون دے دروازے وچ جا کے نا ایک باری پلٹ کے پھر واپس بیٹھیا فرعون سین کے تخت دے پشتے نہ لگ پیا کہ اللہ دے نبی نے جڑی گل کی تھی رب نے قرآن وچ بیان فرمائی وقال موسیٰ انی اذت بربی وربکم من کل متکبر لا یؤمن بیوم الحساب ایدی آکڑ ویخت موسیٰ علیہ السلام دا عجزت انکساری ویخ حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا تو جنیاں مرضی شیخیاں بٹھار تے ڈینگا مار لیکن انی استو بی ربی میں تے اپنے رب دی پناہ چانا ماں و ربکم تے میرا رب صرف میرا رب نہیں ہو توڑا بھی رب لے میں اپنے تے توڑے رب دی پناہ منگنا ماں من کلی متکبرین ہر اس متکبر شخص کو جڑا اپنی اوقات بھلا چکے ہیں لا یؤمن بیوم الحساب تے جڑا یوم حساب تے حساب کتاب والے بدلے دے دن تے ایمان نہیں رکھدا آپ نے فرمایا فرعون کر لے ہیں بدماشیاں کنیاں کے بدماشیاں کریں گا آخر ایک دن اونٹ نے پہاڑ دے تھلے آنا ہے آخر ایک دن بکرے دی ماں نے چھری تھلے آنا ہے ایک دہاڑے تخت کھولے آ جانا ہے ایک دہاڑے اے نیرہ تے اے سلطنتاں گھوڑے جوڑے سارا کچھ کھولے آ جانا ہے ایک دہاڑے قبر وچ مر کے پہنچنا پینا ہے میدان حشر وچ کھلو کے اللہ دی بارگاہ وچ حساب دینا پینا ہے اوتھے کچے چٹھے کھول کے سامنے آ جانے نے حضرت موسیٰ علیہ السلام انیاں گلاں کہہ کے واپس آ گئے ہن جدوں اگلا دن چڑھیا فرعون نے اپنے وزیر مشیر پھر بلا لے حضرت موسیٰ تے حضرت ہارون پھر بلا لیا پھر خطاب کیتا تے اپنے وزیرہ مشیرہ نو آکھیا منو لگدا اے جادوگر ان جادو دے ذریعے نل سوٹے نو سپ بنایا ہے ایک وزیر نے آکھیا بادشاہ سلامت گالی کوئی نہیں جے اے جادو
جادوگر ہے تے ساری سلطنت جو بڑے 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 کاریگر جادوگر نے، انج کرو اعلان کرو سارے مصر کے جادوگر اکٹھے کر لو۔ فرعون نے چٹھیاں بھجوائیاں، ڈاکیے ایلچی پیغام بر بھجوائے تے 15,000 جادوگر اکٹھے کر لے تے موسیٰ علیہ السلام دل پیغام بھجوایا، دس اسی طرح جادو دا توڑ کرنا ہے، کتھے ملنا چاہنا ہے جتھے دنیا تیرا تماشا دیکھے۔ موسیٰ علیہ السلام نے مسکرا کے فرمایا کہ ایسے ہی دعوتے آ کے تو گل کرنا چاہنا ہے نا، پھر ساڈی خواہش ہے کچھ دنوں تو بعد تہاڈا سرکاری اور نیشنل قومی دن آ رہا ہے، جشن۔ اس جشن والے دن نہ کٹھے ہوئیے، اکو پیڑ پوے کو میدان سجے، پتہ تے لگے کہ ہاریا کون ہے تے جتیا کون ہے۔ فرعون کہنے لگا ٹھیک ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا تواڈے قومی دن، قومی تہوار، جشن والے دن میدان سجا لو۔ جشن والا دن قبلہ آ گیا۔ فرعون تخت تے بیٹھ کے متکبرانہ اور ظالمانہ اپنی تمام تر طبیعت اور مزاج دے نال بیٹھا ہے، لوگ سجدے پہ کر دینے، ایک پاسے 15,000 جادوگر کھلوتے نے، ایک پاسے پراما دی جوڑی حضرت موسیٰ تے ہارون آ گئے۔ اور باہر دے بندے بھی کدھرے بول دین نا یار، اللہ تواڈے ویراں نو سلامت رکھے۔ پراما دی جوڑی حضرت موسیٰ تے حضرت ہارون علیہ السلام دو میں جانے سامنے آ کے کھلو گئے۔ ہن 15,000 جادوگراں دے ہتھاں وچ پتر رسیاں نے تے سوٹیاں نے، اپنے اللہ انہاں نو دسیا سی نا فرعون نے کہ او بھئی سوٹا سٹدا ہے تے سپ بن جاندا ہے تے تسی بھی کوئی سپ بنانا ہے رسیاں روسیاں دا۔ انہوں نے رسیاں پھڑیاں، چھڑیاں پھڑیاں نے، ایک ایک رسی ایک ایک چھڑی، 15,000 جادوگر۔ حضرت موسیٰ نو کہندے نے وکھا اپنا کرتب۔ حضرت موسیٰ نے فرمایا کرتب تے تسی وکھانے نہیں، اسی تے جلوہ وکھانا ہے۔ بندے بولے نہیں سارے یار، کرتب تے تسی وکھاؤ گے، اسی تے جلوے وکھانے نے تے معجزے وکھانے نے۔ جادوگران دے کان کھڑے ہوئے، آپ نے فرمایا جادوگرو تسی اپنے جادو دا کھیڑ وکھانا ہے، میں اللہ دی قدرت دا نمونہ وکھانا ہے۔ یاد رکھو تسی جادوگرو، منو جادوگر نہ سمجھنا، تسی جادوگرو، میں اللہ دا پیمبر، تسی جادوگرو پر میں رب کردگار کائنات دے پروردگار دا پیمبر۔ جادوگراں دے دل ایک باری ہل گئے اور رب دا پیغمبر سبحان اللہ، لیکن پھر بھی انہوں نے آکھا جھوٹ نہ بول دو گے۔ کہنے لگے موسیٰ ہونے پتہ لگ جاندہ ہے تو پیغمبر ہے کہ جادوگر ہے، دکھا اپنا داؤ پیچ، سٹ اپنا عصا بنا سپ۔ حضرت موسیٰ نے فرمایا پہلے تسی سٹو۔ انہاں 15,000 جادوگرانے اپنیاں اپنیاں سوٹیاں تے رسیاں سٹیاں، ٹھگ لگ گیا پتر رسیاں تے چھڑیاں دا، ویکھ دیاں انہاں رسیاں وچ حرکت پیدا ہوئی، سپ بن کے چھوٹے چھوٹے گڈویاں جڑے سپ بن گئے، او رسیاں تے سوٹیاں ٹرن پھرن لگ پیاں۔ رب کریم دا حکم آیا موسیٰ مولا حکم ہوئے، فرمایا سٹ نظر اپنا عصا۔ جناب کلیم نے اللہ دے حکم نے اپنا سوٹا سٹیا نا پہاڑ جڑا اژدہا بن کے او ساریاں رسیاں دل بنے ہوئے سپاں نو، سوٹیاں دے بنے ہوئے جادو دے زور تے بنے ہوئے سپاں نو آنے واحد وچ جدوں نے کیتا نا ہڑپ تے 4 جادوگر سردار جادوگر، تانوں پتہ ہی نہیں کتھے بیٹھے ہو یار تسی، میں کی کہی جانا او 15,000 جادوگراں دے سردار جادوگر، قبلہ 4 جادوگر، ایک دا نام شاتور، دوجے دا نام آدھور، تیجے دا نام ہت ہت، چوتھے دا نام مصفہ۔ ادھے ودے پگڑیاں اتار کے انج ہتھاں چ پھڑیاں حضرت کلیم دے پیراں چ رکھ کے کہندے نے اے اللہ دے پیارے رسول بس اسی من گئے ہاں، اسی جادوگاراں تو اللہ دے پیغمبر بن کے آیا ہے، اسی اعلان کرنے ہاں تو بھی سچا ہے، تیرا عرشاں والا رب بھی سچا
بسم اللہ سمجھ آئیے گل دی جناب حضرت موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھن لگ پہ لا الہ الا اللہ موسیٰ رسول اللہ علیہ السلام سارے 15,000 جادوگرانے انہاں چاراں دے پچھے پچھے باقی دے بھی 14,996 جادوگرانے میں پگڑیاں اتاریاں موسیٰ پاک دے قدمہ چ رکھیاں تے آپ دا کلمہ پاک پڑھ لیا توجہ ہوئے تھی اگلی گل کرنا چاہنا ساما روک کے سنن والے جملے نے اج دی گفتگو یادگار ثابت ہونے والی ہے انشاءاللہ اللہ رسول دے فضل و کرم تے رحمت دے نال صدقے جاواں حضرت جناب موسیٰ علیہ السلام دا جدونا 15,000 نے کلمہ پڑھ لیا فرعون نو تے قبلہ لگ گئی آگ کشمسا کے کہندا جادو کرو میں تے ہن سمجھیا ماں تسی تے دے شاگرد اور تسی نال ڈلے ہوئے دے مینوں تے ہن سمجھ آئی ہے اے نعوذ باللہ اے بڑا جادوگر ہے تسی اے دے چیلے چمچے ہو شاگرد ہوئے دے اوے شاگردی دان حق ادا کر رہے ہو اے دے کلمہ پڑھ لیا جے چھتی کرو اے دی بیعت توڑو اے دا کلمہ چھڈو مینوں سجدہ کرو انہاں آکھیا ہن مر سکنے یا دامن موسیٰ پیغمبر نہیں چھوڑ سکدے انہیں آکھیا پھر مرن واسطے تیار ہو جو میں تہاڈیاں کھلاں کھچوا لواں گا کتیاں کولوں نچوا لواں گا انہاں آکھیا زمانہ ادھر دا ادھر ہو جائے کلیم دا دامن پھڑے آئے رب کریم دی رحمت دا دامن پھڑے آئے ان جدوں تک ساتھ چل دے نے چھوڑ نہیں سکدے سپاہی بلائے گئے 15,000 اے جڑے پہلے جادوگر سن ہن اے مسلمان ہو گئے حضرت موسیٰ دے غلاماں چ شمار ہو گئے انہاں نو کھڑے کیتا سپاہیاں نو حکم دیتا ہر ایک جادوگر دا سجا ہاتھ وڑ دیتا جائے کھبی لت تو پیر وڑ دیتا جائے گتے تو تے انہاں نو کھجوراں دے بڑے بڑے مضبوط ڈانڈیاں تے لٹکا کے سولیاں دے دتیاں جان پھانسی دے دتی جاوے ایک نو چڑھایا دوجے نو چڑھایا اکھیں ویکھدے وی پئے نے ساڈے بھراواں نو پھانسی دتی جا رہی ہے لیکن کوئی بھی فرعون نو سجدہ کرن واسطے تیار نہیں سپاہی جدوں سولی دیندے نے ہاتھ تے پیر کٹدے نے کہندے نے بچ جائے گا جان دی خلاصی مل جائے گی فرعون نو سجدہ کر لے اوے ہر بندہ موسیٰ دا سچا پکا غلام چہرے تے مسکراہٹ سجا کے کہندا ہے او جدوں جنت سامنے دسدی ہوے فرعون نو سجدہ کر 15,000 حضرت موسیٰ علیہ السلام دی عزت تو صدقے تے قربان ہو گئے اکھاں بند کرن تو پہلے دنیا والیاں نو پیغام محبت دے گئے میری زبان وچ میں لکھیا ہے نہ جب تلک پر عمل ہو عالم خدا گواہ ہے جہاد ہوگا نہ جب تلک پر عمل ہو عالم خدا گواہ ہے جہاد ہوگا نہ جب تلک پر امن ہو عالم خدا گواہ ہے ایک آواز نہ لو خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے ہوگا خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے نہ جب تلک پل امن ہو عالم خدا گواہ ہے جہاد ہوگا زمین پہ جب تک رہیں گے ظالم خدا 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 تھوڑی آواز سننی ہے میں زمین پہ جب تک رہیں گے ظالم خدا گواہ ہے سونے پہ لگ دے ہو خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے جہاد ذہن سے گندہ مواد نکلے
نہ دل سے جب تک فساد نکلے ذہن سے گندا مواد نکلے ذہن سے گندا مواد نکلے نہ دل سے جب تک فساد نکلے عزم قسم سے ہے یہ مسمم خدا گواہ ہے ارطغرل والا غازی والا ڈرامہ دیکھ کے بھی جے انہاں شیراں تے چپ کرو تو میں ہن تانوں پھر کی کہہ سکنا خدا گواہ ہے جہاد ہوگا خدا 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 ہوگا خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے قبلہ 15,000 انہیں حضرت موسیٰ علیہ السلام دے سچے پکے غلام مسلمانہ نو اپنی آنکھاں دے سامنے تہے تیغ شہید کروا دیتا پھانسیاں دلوا دیتیاں ہائے ہائے انہاں بندیاں دے مقدر دن چڑیا سی تے جادوگر سن دن ڈبا تے پتر شہادت دا پیالہ پی کے جنت وچ اچا مقام پا گئے صدقے جاواں حضرت موسیٰ علیہ السلام دے انہاں غلامانو شہادت دے پیالے پینے نصیب ہوئے لیکن اس بادشاہ دی آگ پھر بھی مٹھی نہ ہوئی ایدہ غرور ایدہ تکبر دا لیول پھر بھی تھلے نہ آیا موندی کھانی پہ اور بھگدڑ مچ گئی لوگ تتر بتر ہو گئے منظر بدل گیا حضرت موسیٰ علیہ السلام نو ٹڈو ٹڈ سچا بھی منی جان گئے اتو مخالفت بھی کرن لگ پہ آئے دوسرا دن ہویا اس فرعون دا وزیر خاص حامان ملن واسطے آیا آگے کہندے بادشاہ سلامت ہن سناؤ بڑے پریشان ہو بادشاہ فرعون اگو کہندے یار میں تے ایک گل ٹھان لئیے جناب موسیٰ دا کلمہ پڑھن واسطے تیار ہو گیا میں من لئے او بھی سچا ہے او دا رب بھی سچا ہے معجزات لے کے آئے معجزات بھی سچے نے میں او دا کلمہ پڑھ کے ہن مسلمان بننا ہے کدی کدی بیٹے بادشاہ اچھے فیصلے کر دینے کچھ شتونگڑے وزیر شرارت والی طبیعت والے وزیر بادشاہاں نو اچھا کام نہیں کرن دیندے انہیں نمی پھول جڑی چھڑ دیتی کہنے لگا ویکھو نا جہاں پناہ ہن توانو لوگ سجدہ کر دینے تے توانو رب من دینے تے جدوں تسی موسیٰ دا کلمہ پڑھ لیا پھر توانو لوکاں نے رب نہیں مننا تسی بھی بندے بن کے اس رب دے سامنے متھا ٹیکنا ہے نک رگڑنی ہے سجدے چ سر رکھنا ہے توانو بندہ بننا چنگا لگدا ہے یا رب بننا چنگا لگدا ہے فرعون دے دماغ چ گل پائی انہیں آکھیا اوہو یہ تے میں سوچیا ہی نہیں میں تے رب بنیا تے میرا تے دعویانا ربکم الاعلی تے جدو میں موسیٰ نو سچا من لیا او دے رب دے سامنے من سر بسجدہ ہو کے اپنے آپ نو خاسر تے ناکام مننا پہنے شکست خوردہ مننا پہنے اور موسیٰ نو فتح یاب تے کامران تے سکسیسفل مننا پہنے یہ تے منو قابل قبول نہیں انہیں آکھیا انج کر پھر میری ایک گل من حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ تو روایت ہے کہ زمین تے سب تو پہلے اٹھاں پکیاں فرعون دے زمانے چ حامان نے بنائی ہیں فرعون دے کہن تے ایسی پکیاں اٹھاں استعمال کرنے ہیں پہلے کچیاں اٹھاں استعمال ہوندیاں سن سب تو پہلے فرعون نے اٹھاں پکان دا حکم دیتا حامان نو انہیں آکھیا مٹی پکا کے ٹکڑے کر کے بڑے بڑے تے میرے واسطے ایک مضبوط محل بنا ہن دیکھو کتنا بڑا بادشاہ دنیا دے حساب نال کتنا بڑا بادشاہ کتنا سمجھدار تے گل دیکھو کتنی بڑی احمقاں والی گل پیا کردا ہے کہندا ہے میرے واسطے محل بنا جڑا آسماناں تک مینوں لے جائے میں او دے تے چڑھ کے موسیٰ علیہ السلام دے رب نو قتل کرنا چاہنا تفسیر دیاں کتاباں چ لیکن میں قرآن پاک دی آیت بھی پڑھ دیواں اونچی آواز سے اللہ دا قرآن ارشاد فرماندا ہے وقال فرعون یا حامان ابن لی صرحا لعلی ابلغ الاسباب اسباب السماوات فاطلع الى الہ موسیٰ وانی لأظنہ کاذبا وکذلک زجن لفرعون سوء عملہ وصد عن السبیل وما قید فرعون الا فی تباہ
حامان نو کہن لگا انج کر میرے واسطے ایک اچا سارا محل بنا پکیاں اٹھاں دا لعلی ابلغ الاسباب شاید کہ میں او دے ذریعے دے نال رستے لب سکاں اسباب السماوات آسمان دیاں راما فاطلع الی الہ موسیٰ کتنا بڑا دنیاوی اعتبار نال بادشاہ تے گل ویکھ چول ویکھ کتنی بڑی پہ ماردا ہے کہندا فاطلع الی الہ موسیٰ میں اس مینار نما محل تے چڑھ کے جاتی مار کے ویکھنا چاہنا موسیٰ دا رب کے ہو رہا ہے ہائے ہائے کمینہ بھول گیا او موسیٰ دا رب کوئی آسمانہ تے تھوڑا رہندا ہے زمینہ میں چوی ہوئی ہے آسمانہ چوی ہوئی ہے شرق چوی ہوئی ہے غرب چوی ہوئی ہے شمال چوی ہوئی ہے جنوب چوی ہوئی ہے وہ ہر جگہ تے ہے وے پھر بھی نظر کتے نہیں آندا وہ دا اصل ٹھکانہ کوئی نہیں وہ جو رہندا ہے تے کسی مومن دے دل سے رہندا ہے جے تہاڈی اجازت ہوے تے تانوں بلے شاہ پاک دے کول نہ لے چلنا او باہر دے بندیاں دی آواز آ رہے بلے شاہ علیہ الرحمن کمال عکاسی کر دیتی کہندے نے جے میں اس نے باہر ڈھونڈا تے میرے اندر کون سمانا جے میں اس نے اندر مننا تے پھر مقید جانا سب وچ دوویں تے تینوں سب تھی پاک پہچانا میں بھی دوویں ایتھے بلہا کون نمانا کہن لگا میں ویکھنا چاہنا موسیٰ دا رب کے ہو جائے تے کی پیا کر دے میں چاہتی مارنا چاہنا وَإِنِّي لَأَظُنُّهُ كَاذِبًا حالانکہ میں نے پتہ ہے وہ جھوٹ پیا بول دے موسیٰ دا رب کوئی ہے ہی نہیں نعوذ باللہ اللہ فرماتا ہے وَكَذَلِكَ زُجِّنَ لِفِرْعَوْنَ سُوءُ عَمَلِهِ اسی طرح ساڈے حکم دے نال فرعون دا برا عمل چنگا عمل بنا کے سجا کے پیش کر دیتا گیا وَصُدَّ عَنِ السَّبِيلِ اور راہ تو اصل راہ راستوں صراط مستقیم تو انہوں روک لیا گیا وما قیدو فرعون الا فی تباب فرعون دا مکر انہوں تباہی دے دہانے تے لے گیا تے تفسیر تبری اور امام تبری دی تاریخ الملوکی والامم دے اندر موجود ہے جدوں محل بن کے تیار ہو گیا نا ایک تیر کمان لے کے سودائی ہوئے ہوئے سودائی سے میں بڑا ہلکا لفظ بولے ہے ایک دنیا دا چھٹیا پھوکیا بدماش تے غنڈا اپنے آپ نے سپر پاور سمجھن والا چڑھ گیا محل تے کمان اس تیر پا کے چھڑیا تو اللہ دیاں پھر مرضیاں کون سمجھ سکتا ہے رب نے تیر جدوں واپس کا لیا نا تے حاجی صاحب تیر دے اگلے کنارے تے تھوڑا جیا خون لا کے رب نے بھیجیا تاکہ دھوکھا باز مزید دھوکھے چ رہے تھلے اتریا تے ایتھے چھاتی ایتھے کہندا سناؤ اے جے تیر اے موسیٰ دے رب دا خون لگا جے نعوذ باللہ کہندا میں رب نو قتل کر دیتا ہے ہائے امام تبری نقل کر دینے پھر رب کریم دے کہر دے دروازے کھل گئے جدوں نے رولا پایا رب نے پھر عذاب بھیجیا پہلا عذاب ٹڈیاں دا آیا ہر پاسے ٹڈیاں ہی ٹڈیاں اللہ سانو ٹڈی دل دے عذاب تو محفوظ فرمائے عذاب آیا لوگ ڈر گئے وہ پانڈ پٹھیاں دی لین جاندے دو پانڈاں نال ٹڈیاں دیاں تیار ہوندیاں لوگ ڈر گئے موسیٰ پاک دی بارگاہ چاہے حضور سانو معافی نہیں مل سکتی عرض کیتا مولا برے نہیں ماڑے نے پر تیرے نے مولا معافی نہیں مل سکتی رب نے فرمایا کلیم گل ہی کوئی نہیں تیریاں زلفاں لہرا گئیاں تیری دعا ساڑھے تک پہنچ گئی جا معاف کیتا ٹڈیاں دا عذاب چک لیا حضرات پھر مکر گئے رب نے جوہاں دا عذاب بھیجیا اہل تفسیر کہنے ایسا ڈیاں جوہاں اور بچے ناخن تے رکھ کے مار دیندے نے وہ جوہاں تانبے دے ستون ٹھا دیتے جوہاں نے کھوکھلے کر دیتے پھر آئے حضور معافی پتہ چلیا جڑا بار بار حضرت موسیٰ کو لاؤندے نے ہر دور دے کافر بھی سمجھ دینے ربوبیت تک پہنچنا ہے تے سیڑھی نبوت والی استعمال ہونی چاہیے
سیڑھی نبوت والی استعمال کرنی پائے گی. حضرت موسیٰ نے پھر معافی لے کے دیتی. تیسرا عذاب خون دا عذاب آیا. پھر جدو مکرے حتیٰ کہ ایک قبطی اسرائیلی دو میں پانی پیندے نے ایک کو تالاب جھیل یا ندی تو دریا تو نہر تو نل تو کنویں تو قبطی پانی پیندا ہے اسرائیلی پانی پیندا ہے. اسرائیلی بک پڑھدا ہے پانی پانی ہوندا ہے وہ پانی پیندا ہے اللہ دا شکر ادا کردا ہے. پر قبطی پانی پیندا ہے اوتھوں ہی وہ پانی چکدا ہے ایتھوں ہی اے چکدا ہے او دا پانی پانی اے دا پانی لہو بن جاندا ہے. بڑے ڈسٹرب ہوئے. پھر حضرت موسیٰ کو لائے اللہ نے پھر معافی دیتی. پھر مکر گئے. چوتھا عذاب بارشاں دا سیلاباں دا طوفاناں دا عذاب آیا. پھر حضرت موسیٰ کو معافی منگی رب نے پھر معاف کیتا. جدو پھر مکرے ہائے میں یہ تے نہیں کہہ سکتا کہ رب دی رحمت دا پیمانہ صبر لبریز ہو گیا کیونکہ وہ دی رحمت دا بڑا صبر جی. وہ دن رات بندیاں نو گناہاں دیاں دلدلاں چ پھسے ہوئے ویکھ کے بھی وہ برداشت کر دئیے. پر حضرت موسیٰ علیہ السلام نو جدو بہت ستایا انہاں لوکاں نے رب کریم نے فرمایا لے پھر موسیٰ ساڈا پروگرام بن گیا اسی ایک بھی باقی نہیں ہو چھڑنا اسی یہ دا غرور مٹی چ ملانا ہے. مولا کی کراں 25واں پارہ سورہ دخان اللہ فرماندا ہے فَأَسْرِ بِعِبَادِي لَيْلًا إِنَّكُمْ مُتَّبَعُونَ. رات نو اسرائیلیاں نو لے کے نکلو اے تہاڈا پیچھا بھی کیتا جانا جے باخبر رہو اللہ نے پہلے ہی دس دیتا. حضرت موسیٰ علیہ السلام نے موقع پا کے مقررہ وقت دے لکھاں دے حساب نال حضرت یعقوب دی آل اولاد نو اکٹھا کر لیا. گھوڑیاں تے اونٹاں تے بیٹھ کے نکل گئے بحر کلزم تک آئے. حضرت موسیٰ جدوں اپنے لشکر نو نال لے کے پچھوں فرعون دے لشکر نے چڑھائی کر دیتی. تقریر میری مک چلی اگلے جمعے ٹائم تے آ جائے ایتھوں ہی تقریر شروع کریں گے. آخری جملے نتیجہ کی نکلیا قبلہ ادھروں فرعون دے قبطی لشکر نے چڑھائی کیتی. موسیٰ والے ڈر گئے انہاں کیا پیغمبر خدا ہن کی بنے گا. ادھر سمندر ادھر فرعون دا لشکر ادھر گئے تے تامی مرے ادھر گئے تے تامی مرے. موسیٰ علیہ السلام نے مسکرا کے فرمایا گارنٹی عمران دے چن موسیٰ دیجے نہ اوتر موت نہ ایدر موت جدے حکم تے آئے او جانے تے لشکر جانے وہ جانے تے سمندر جانے. انہاں کیا پھر کی کرو گے. حضرت موسیٰ نے اللہ دے حکم نال اپنا عصا پانی وچ ماریا. پانی چ پتر 12 رستے بن گئے 12 قبیلیاں نو اللہ دے حکم نال حضرت موسیٰ نے اتار دتا وچ پانی وچ 12 سرنگاں یا 12 پہاڑاں دی طرح بڑے بڑے رستے بن گئے. اپنی جگہ تے پانی دے پہاڑ بن گئے ٹھہر گیا پانی وچوں دیے پانی دے رستے 12 قبیلے وچ داخل ہوئے. ادھروں جدوں فرعون آیا نا تے اللہ پاک نے پہلے ہی فرما دیتا سی فَتْرُكِ الْبَحْرَ رَهْوَا إِنَّهُمْ جُنْدٌ مُغْرَقُونَ. پیارے کلیم پانی نو اپنی اصل حالت تے رہن دیویں کیونکہ ایتھے تے اسی ڈبونے نے اے تیرے تے اپنے دشمن غرق کرنے نے. فرعونی لشکر جدوں پہنچیا تے فرعون نے تو لمبی ساری ڈینگ مار کے کہندے ویکھیا او میرے سامنے سجدے کرن والے ہو ویکھو پانی بھی میرا ماتحت تے پانی نے مینوں رستے دے دیتے نے. اے 12 رستے تواڈے واسطے بنے نے اترو. جدوں اترے تے کڑم وچ پانی اتوں مل گیا. فرعون غوطے کھا رہے ہے فرعونی غوطے کھا رہے نے. حدیث وچ آندا ہے سرکار دی بارگاہ جبریل آیا عرض کیتا حضور مینوں اس کائنات رنگو بو وچ جدوں دا میں پیدا کیتا گیا ہن تک 2 بندے ڈاڈے نفرت دے قابل لگے. ایک جن ایک انسان. پہلا ابلیس جدوں نے حضرت آدم نو سجدہ کرن تو انکار کیتا رب دی نافرمانی کی. دوجا موسیٰ علیہ السلام دے زمانے دا فرعون ساری زندگی اپنے آپ نو خدا کہاندا رہیا. جدوں موت دے منہ وچ پنجے وچ دبوچیا گیا نا تے کہندا موسیٰ مینوں بچا لے میں تیرے رب نو سچا مننا. ربا آ
آسمان والے ربا مینوں بچا لے میں تیرا بندہ ماں میں تینوں سجدے کرانگا حضرت جبریل رو کے کہندے نے حضور میں تانوں کنج دساں کہ فرعون دے منہ وچ میں سمندر دا کیچڑ چک کے ڈال دیتا کہ کدھرے بہتا روے تے رب دی رحمت نو پیار نہ آ جائے میرے پترو میرے بزرگو نتیجہ یہ نکلیا ایک ٹریکٹر ٹیوب ویل کوڑے جوڑے ہاتھی اونٹ کوٹھیاں کاراں بنگلے اے ساریاں رونقاں رنگینیاں قبلہ اس سارا کچھ ایتھے ہی رہ جانا ہے رہنا ہے نام اللہ دا تکبر عزازیل راخار کرد بزندان لعنت گرفتار کرد اللہ سانو تکبر تو محفوظ رکھے اپنا عاجز بندہ بنائے وما علینا الا